بڑے جیہڑے نا معاہدے ہوندے پئے نیں۔ اک معاہدہ ہور ہویا۔ حالیہ دناں دے وچ بھارت اور یورپی یونین دے درمیان اک تجارتی معاہدہ ہویا۔ ہن اگے سنو، گل ایہہ ہے کہ ایہہ محض صرف اور صرف اک معاشی ڈیل نہیں، بلکہ عالمی طاقتاں دے درمیان جاری نویں سرد جنگ دا اک ہور محاذ بن گیا۔ دو دہائیاں دے اُتے محیط مذاکرات توں بعد ہون والا ایہہ معاہدہ، جیہدے تحت یورپی کمیشن آپدی جیہڑی ہے نا، آپدی 97% برآمدات دے اُتے ٹیرف گھٹ کرے گا یا فیر مکمل ہی خاتمہ ہو جائے گا اور سالانہ تقریباً 4 ارب ڈالر دی ڈیوٹی بچت متوقع ہے۔ ہن بھارت دعویٰ وی کردا پیا۔ بھارت دا ایہہ دعویٰ ہے کہ یورپی ممالک 7 سال دے عرصے دے وچ موٹر گڈیاں، سٹیل اور زراعت دے جیہڑا نا علاوہ تقریباً ساریاں بھارتی مصنوعات دے اُتے ٹیرف جیہڑا ہے اوہ صفر ہوئے گا۔ جواب دے وچ بھارت وی تقریباً ساری یورپی اشیاء دے اُتے ڈیوٹی یا تاں ختم کر دے گا یا تھوڑی گھٹ کر دے گا، جیہدے نتیجے دے وچ مہنگی تے لگژری یورپی گڈیاں جیہڑیاں آ، اوہ بھارتی مارکیٹ دے وچ تھوڑیاں سستیاں ہو جان گیاں۔ دراصل بھارت نوں عالمی معیشت دے وچ مصنوعی طور دے اُتے مضبوط کرن دی اک منظم کوشش نظر آندی پئی ہے۔ لیکن سوال ایتھے ہے کہ کی ایہہ واقعی تحفظ ہے یا فیر یک طرفہ اک فائدہ پہنچان والا اک جیو اکنامک کھیل بندا جا رہیا ہے؟ بھارت جیہڑا کہ اک طرف تاں اپنے آپ نوں عالمی قوانین دا پابند ظاہر کردا ہے اور دوسرے پاسے یوکرین جنگ دے دوران روس دے کولوں سستا تیل لے کے آپدی صنعت نوں سبسڈی فراہم کردا رہیا ہے۔ عالمی سطح دے اُتے دیکھیا جائے گا کہ ایہہ معاہدہ آزاد تجارت نال زیادہ اسٹریٹجک جیہڑا بلاک سازی دی مثال تاں نہیں بندا جا رہیا، لیکن ایہہ تجارتی خوشی خبری جیہڑی ہے نا، اوہ سب نوں اک خوشی نہیں دیندی پئی ہے۔ بھارت اور یورپی یونین دے اس معاہدے دے اُتے امریکہ کافی ناراض جیہڑا نا ہو گیا۔ امریکی وزیر خزانہ نے نہایت سخت الفاظ دے وچ اس ڈیل نوں تنقید دا نشانہ بناندے ہوئے آکھیا ہے کہ جی یورپی ممالک بھارت دے نال معاہدہ کر کے بالواسطہ طور تے جیہڑا نا اوہ اپنے ہی خلاف جنگ دی فنڈنگ کردے پئے نیں۔ انہاں نے ایہہ وی آکھیا جی کہ امریکہ نے یوکرین جیہڑی جنگ ہے اوہدے وچ یورپ دے مقابلے دے وچ بہت زیادہ قربانیاں دتیاں نیں۔ روس توں تیل خریدنے دے اُتے بھارت نے 25% ٹیرف جیہڑا نا اوہدے تے عائد کیتے گئے سی۔ ہن اوہی یورپ ایسی بھارت دے نال آزاد تجارتی اور دفاعی معاہدے کردا پیا ہے۔ سوچن والی گل ہے ویسے ایہہ تے۔ پاکستان دے اُتے سنگین قسم دے جیہڑے نا اوہ حالات جیہڑے پیدا ہون گے، کجھ پیچیدگیاں وی آن گیاں۔ بہرحال، امریکی وزیر خزانہ دے مطابق یورپ اگرچہ براہ راست روس دے کولوں توانائی دی خریداری گھٹ کر چکیا ہے، لیکن بھارت دے وچ ریفائن ہون والی جیہڑی روسی تیل دی مصنوعات ہے، اوہنوں لے کے اج وی ماسکو نوں فائدہ پہنچاندا پیا۔ ایداں فیر واشنگٹن دے نزدیک جیہڑا نا اوہ یورپی یونین اور بھارت دا ایہہ تجارتی اتحاد یوکرین جنگ دے تناظر دے وچ اک متنازعہ سیاسی اور اخلاقی سوال وی بن چکیا ہے۔ مگر عالمی طاقتاں دی اس کشمکش دے وچ اصل سوال پاکستان واسطے ہے۔ ہن آپاں آپدے اندر دی گل کر لینے کہ کی ایہہ معاہدہ پاکستان دی معیشت، خصوصی طور تے ٹیکسٹائل سیکٹر واسطے خطرے دی گھنٹی ہے؟ سابق نگران وفاقی وزیر تجارت گوہر اعجاز اس سوال دا جواب نہایت دو ٹوک انداز دے وچ دیندے آ۔ ہن انہاں دے مطابق ایہہ گل ہے کہ جیہڑی ہے نا یورپی یونین اور بھارت دے درمیان ایہہ تجارتی معاہدہ پاکستان دی صنعتاں واسطے اک بہت وڈا خطرہ ثابت ہو سکدا ہے۔ گوہر صاحب نے مزید آکھیا کہ جی اس معاہدے توں پاکستان دی تقریباً 9 ارب ڈالر دی ٹیکسٹائل برآمدات متاثر ہو سکدیاں، جد کہ اس شعبے نال وابستہ 1 کروڑ افراد دا جیہڑا روزگار ہے، اوہ وی داؤ تے لگیا ہویا ہے، اوہ لگ سکدا ہے۔ انہاں دے بقول، یورپی یونین دی طرفوں پاکستان نوں دتا گیا طویل ہنی مون پیریڈ ہن مک چکیا ہے۔ جنھے وی ممالک دے اُتے زیرو ٹیرف دا اطلاق ہوئے گا، جد کہ اس توں پہلے سہولت جیہڑی ہے نا خصوصی طور تے پاکستان نوں حاصل سی۔ گوہر اعجاز نے حکومت توں مطالبہ کیتا ہے کہ اگر ٹیکسٹائل انڈسٹری نوں بچانا ہیگا ہے تاں فیر اج ہی فیصلہ کرنا پئے گا۔ بجلی اور گیس علاقائی نرخاں دے اُتے فراہم کرنا پئے گی۔ ٹیکسز دی شرح ہمسایہ ممالک دے جیہڑا برابر ہے نا اوہ لیانا پئے گی، کیونکہ ملکی صنعتاں سسٹم دی نااہلی دا مزید جیہڑا بوجھ ہے نا اوہ برداشت نہیں کر سکدیاں۔ یورپی یونین اور بھارت دے تجارتی معاہدے دے اثرات محض خدشات تک محدود نہیں ہیگے۔ حکومتی اور نجی شعبے دے اندازیاں دے مطابق اس معاہدے دے نتیجے دے وچ پاکستان نوں سالانہ 2 توں لے کے 3 ارب ڈالر تک براہ راست جیہڑا نا اوہ معاشی نقصان برداشت کرنا پئے گا۔ اینا اسی نہیں کر سکدے۔ اوہ ساڈے کول تاں اگے پیسے نہیں پورے ہیگے، نقصان کتھوں برداشت کریے؟ بہرحال، جیہدا سب توں جیہڑا وڈا بوجھ ہے نا اس چیز دا، اوہ کاہدے تے آئے گا؟ اوہدا وڈا بوجھ آئے گا ٹیکسٹائل دے اتے، گارمنٹس دے اتے اور دیگر جیہڑی برآمدی شعبے نیں اوہناں دے اتے۔ اسے ممکنہ خطرے دے پیش نظر وزیراعظم شہباز شریف نے اک اعلیٰ سطح اجلاس دی صدارت کیتی، جیہدے وچ یورپی یونین دے وچ پاکستان دی برآمدات دا حصہ برقرار رکھن دے اتے ممکنہ حکمت عملیاں دا تفصیلی طور تے جائزہ لیا گیا۔ اجلاس دے اتے اس گل دے اتے وی زور دتا گیا کہ جی بدلدی ہوئی عالمی تجارتی جیہڑی صورتحال ہے، اوہدے وچ پاکستان نوں صرف اور صرف تماشائی بنن دی بجائے فعال سفارتی اور تجارتی حکمت عملی اپنانی پئے گی۔ وزیراعظم نے متعلقہ وزارتاں نوں ہدایت کیتی ہے کہ یورپی یونین دی جی ایس پی پلس جیہڑی سکیم ہے، اوہدے متعلق تمام جیہڑے پیش رفت نیں، اوہناں دے اتے باقاعدگی نال جیہڑا نا اوہ آگاہ رکھن، اپنی نگاہ رکھن۔ اوہناں نے ایہہ وی واضح کیتا ہے کہ جی ایس پی پلس پاکستان واسطے محض اک تجارتی سہولت نہیں ہیگی، بلکہ اک معاشی بقا دا اک اہم ستون وی ہے، جیہنوں تسی نظرانداز نہیں کر سکدے۔ اک سینئر سرکاری عہدیدار نے، اوہناں دے مطابق وزارت تجارت نوں یورپی یونین اور بھارت دے درمیان طے پان والا ایہہ تجارتی معاہدہ جیہڑا ہے، اوہدیاں ساریاں شقاں، تفصیلات اور آئندہ سالاں دے وچ پاکستان دے ٹیکسٹائل اور دیگر برآمدی شعبے دے اتے اثرات کی پے سکدے نیں، اوہدے اتے اک جامع اور باریک بینی نال جیہڑی جائزہ رپورٹ ہے نا، اوہدی ذمہ داری سونپی گئی۔ اس جائزے دی بنیاد پاکستان، خاص کر کے جیہڑی حکومت ہے، حکومت مستقبل دی پالیسی، مراعات اور صنعتاں واسطے ریلیف پیکج دے اتے وی فیصلہ کرے گی۔ ذرائع دا خیر ہور وی بہت کجھ دسدے پئے نیں۔ ذرائع دے مطابق اک گل ہور ہے کہ جی ہن نویں جیہڑی جی ایس پی پلس سکیم ہے، اوہدے واسطے دوبارہ درخواست دین دا ارادہ رکھدا ہے۔ تاہم جیہڑے ماہرین نیں، اوہ کہندے نیں کہ ایہہ مرحلہ پہلے توں کتے زیادہ مشکل ہوئے گا، کیونکہ ہن پاکستان نوں برسلز دے وچ یورپی کمیشن اور یورپی پارلیمنٹ دوناں سطح دے اتے بھرپور اور مؤثر انداز دے وچ لابنگ کرنی پئے گی۔ اعداد و شمار اس خدشے نوں مزید طاقت دیندے ہے کہ یورپی یونین پاکستان دی سب توں اہم برآمدی منڈی ہے۔ مالی سال 2025 دے وچ پاکستان دی مجموعی برآمدات دا تقریباً 27.2%، یعنی تقریباً 8.8 ارب ڈالر یورپی منڈی وچ گیا۔ ٹیکسٹائل دے شعبے دے وچ ایہہ انحصار ہور وی زیادہ ڈونگھا ہو گیا، کیونکہ پاکستان دی تقریباً 39% ٹیکسٹائل برآمدات، جنہاں دی مالیت کنی ہے جی؟ 7 ارب ڈالر اوہدے قریب یورپی یونین نوں جاندی ہے۔ یورپین کمیشن دے مطابق پاکستان دی یورپین یونین نوں جان والی برآمدات دا تقریباً 75% حصہ ٹیکسٹائل اور گارمنٹس دے اتے مشتمل ہے۔ سن 2024 دے وچ پاکستان نے یورپی یونین نوں مجموعی طور دے اتے 9 ارب ڈالر دی برآمدات، جنہاں وچ 6.2 ارب ڈالر جیہڑے ٹیکسٹائل اور ملبوسات دے اتے سی۔ دوجے پاسے انڈیا دی 2024 دے وچ یورپی یونین نوں ٹیکسٹائل اور گارمنٹس برآمدات دی مالیت کنی سی؟ اوہ ہیگی سی جناب 5.6 ارب ڈالر۔ اچھا، ایتھے مسئلہ صرف اور صرف برآمدات دا حجم نہیں ہیگا، بلکہ مسابقاتی جیہڑا برتری ہے نا، اوہ وی ہیگا۔ ہن پاکستان نوں یورپی یونین دی جی ایس پی پلس سکیم دے تحت ٹیرف دے وچ رعایت تاں حاصل سی، جس دی بدولت پاکستانی مصنوعات نوں بھارتی مصنوعات دے اتے اک واضح برتری حاصل سی۔ لیکن بھارت اور یورپی یونین دے درمیان فری جیہڑا ٹریڈ ایگریمنٹ ہے، اس توں بعد ایہہ برتری شدید جیہڑی ہے نا، کمزور ہو گئی۔ ماہرین دے مطابق جدوں بھارتی ٹیکسٹائل اور گارمنٹس نوں یورپی منڈی دے وچ زیرو ڈیوٹی رسائی ملے گی، تاں قیمت دے اعتبار نال بھارتی مصنوعات جیہڑیاں نیں، اوہ یورپی جیہڑے خریدار نیں، اوہناں واسطے زیادہ پرکشش بن جان گیاں۔ اچھا، ایہی اوہ نکتہ ہے جیہڑا پاکستان واسطے سب توں وڈا خطرہ بن کے سامنے آ رہیا۔ خصوصی طور تے ویلیوڈ جیہڑے گارمنٹس نیں اور ہوم ٹیکسٹائل دے جیہڑے شعبے نیں، اوہناں وچ پاکستانی صنعتکاراں دا کہنا ہے کہ اصل مسئلہ پیداواری لاگت دا ہے۔ انڈیا دے وچ صنعتاں واسطے بجلی دی قیمت جیہڑی ہے، اوہ تقریباً 6.5 سینٹ جیہڑی ہے، اوہ فی یونٹ ہے، جدکہ پاکستان دے وچ ایہی بجلی 13.5 سینٹ فی یونٹ تک پہنچ گئی ہے۔ کارپوریٹ ٹیکس دی شرح جیہڑی ہے، اوہ انڈیا دے وچ 15 توں لے کے 25% دے درمیان ہے، جدکہ پاکستان دے وچ 29% ہے۔ گیس دی صورتحال وی ہے۔ گیس دی قیمت انڈیا دے وچ 9 ڈالر فی MMBTU ہے، جدکہ پاکستان دے وچ ایہی گیس جیہڑی ہے، اوہ 15 ڈالر دے اتے۔ ایہہ فرق صرف کاغذاں تک محدود نہیں رہندا، بلکہ ہر قمیض، ہر تولیہ، ہر بیڈ شیٹ دی لاگت وی ایہدے وچ شامل ہو جاندی ہے۔ ایہدے اتے مزید جیہڑا نا فیر اوہ شرح دا بوجھ وی پے جاندا ہے۔ پاکستان دے وچ شرح سود جیہڑی ہے، اوہ 10.5% ہے، جد کہ انڈیا دے وچ 5.5%۔ نتیجہ فیر کی نکلدا اے؟ نتیجہ ایہہ نکلدا اے کہ پاکستانی مصنوعات پہلے ہی مہنگیاں جیہڑیاں پیندیاں سی، اور ہن جدوں بھارت نوں یورپی منڈی دے وچ زیرو ڈیوٹی رسائی ملے گی تاں مقابلہ فیر ڈاڈھا پے جائے گا۔ صنعتکار وی ایہہ شکایت کردے نیں کہ پاکستان دے وچ بجلی اور گیس دی فراہمی دے وچ تعطل، مزدوراں دے مسائل اور آئے دن سڑکاں دی بندش جیہڑی اے، اوہ لاجسٹک دے بحران برآمدی آرڈرز نوں بری طرح متاثر کردے۔ اس طرح دے حالات دے وچ جدوں یورپی خریداراں نوں بھارت توں سستی، مستحکم اور بروقت سپلائی دستیاب ہوئے گی تاں پاکستان واسطے آپدی پوزیشن نوں برقرار رکھنا بڑا مشکل ہو جائے گا۔ اگرچہ ایہہ معاہدہ ہجے وی یورپی پارلیمان اور جنے وی تمام رکن ممالک نیں، انہاں دی منظوری دے مراحل دے وچوں گزرے گا، مگر خطرے دی گھنٹی وج گئی اے۔ وزارت تجارت دے سینئر حکام وی اس گل دی تصدیق کر چکے نیں کہ یورپی یونین بھارت تجارتی معاہدے دا تفصیلی جائزہ جیہڑا نا اوہ لیا جا رہیا اے، کیونکہ ایہدے پاکستان دی برآمدات دے اتے براہ راست اور نمایاں اثرات مرتب ہون دا خدشہ اے۔ سفارتی حلقیاں دے مطابق بدلدی ہوئی عالمی سیاست دے وچ تجارت جیہڑی اے ہن صرف معیشت نہیں رہی، بلکہ سفارتکاری، سیاست اور طاقت دے توازن دا حصہ بن گئی اے۔ بھارت اور یورپی یونین دا ایہہ معاہدہ پاکستان واسطے اک وارننگ وی ہیگی اے اور اک ٹیسٹ کیس we. ایہہ ٹیسٹ اس گل دا اے کہ آیا پاکستان بروقت فیصلے کر کے آپدی صنعت نوں مسابقت دے مطابق بنا سکے گا یا فیر صرف اور صرف عالمی تجارت دی نویں صف بندی دے وچ پچھے رہ جائے گا۔ ہن ایہہ فیصلہ صرف اور صرف معاہدیاں دا نہیں، فیصلہ رفتار، اصلاحات اور ریاستی سنجیدگی دا اے، کیونکہ عالمی منڈی دے وچ جگہ خالی نہیں ہوندی، جیہڑا دیر کردا اے اوہ باہر ہو جاندا اے۔ سوال ایہہ اے کہ کی پاکستان اس چیلنج نوں اک موقع دے وچ بدل سکدا اے؟ کی حکومت بروقت فیصلے کر کے پیداواری لاگت گھٹ کر کے اور توانائی سستی اور صنعت دوست پالیسیاں متعارف کرا سکدی اے؟